کچھ سوادنا مشری اندر تے کھنڈاں وی چکھ ڈٹھیاں اینا ساریاں چیزاں نالوں گلاں سجن دیاں مٹھیاں ہجر تیرا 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 جے پانی منگے تے میں خونے نہ دے گیڑا ہجر تیرا تیرا جے پانی منگے تے میں خونے نہ دے گیڑا دل چاہندا اے تینوں کول بٹھا کے میں درد پرانے چھیڑا سفنے دے سفنے دے وچ ملیا ماہی سفنے دے وچ ماہی ملیا تے میں گل وچ پا لیاں باواں سفنے دے دے وچ یہی کیفیت مظفر وارسی نے بیان کی. وہ کیا فرماتے ہیں کہ آپ کو خواب میں دیکھا تو مقدر جاگے یا رسول اللہ آپ کو خواب میں دیکھا تو مقدر جاگے جھوم اٹھا نعت پڑھی رو دیا لپٹا چوما سفنے دے وچ ملیا ماہی تے میں گل وچ پا لیاں باواں ڈر دی ماری اکھ نہ کھولاں کتے پھر وچھڑنا جاواں ڈر دی ماری اکھ نہ کھولاں کتے پھر وچھڑنا جاواں. آخری شعر زیرا
زیر چونکہ نیچے ہوتی ہے نا تو ادائیگی کا بھی حق ادا کرنا چاہیے ضرور. زیراں زبراں تے شداں مداں شان تیری وچ آیا. زیراں زبراں شداں مداں شان تیری وچ آیاں. پھر ہم سے ذکر حضور کیا ہوگا. ہو کنارہ نہ جس سمے در کا وہ سمندر عبور کیا ہوگا. زیراں زبراں تے شداں مداں شان تیری وچ آیا. مالوں کا خبر نہ کائی اتے خاصاں رمضان پایا.